ماشاءاللہ جی، ایہہ ساڈے چار مرغے تے تن مرغیاں نیں تے ایہناں دے وچوں اج دو مرغے جیہڑے نیں، ایہہ ذبح کیتے جان دے۔ ماشاءاللہ پیور دیسی مرغے نیں۔ تے گھر دے وچ اگر تسی مرغے پالدے ہو تے جدوں مرغے دی قد اینا اینا ہو جائے نا، تے مرغے بہترین کھان والے نیں۔ تے اسی اج دو مرغیاں نوں دوڑ کے پھڑاں گے تے پھڑ کے تے اسی ایہناں مرغیاں نوں جناب اج بناواں گے۔ ماشاءاللہ بڑے زبردست مرغے نیں، ایتھوں چھال ماردے نیں تے ایس چھت دے اوپر جیہڑے نیں نا جاندے نیں۔ جیہڑے اسی مرغیاں لیانے آں، چکن لیانے آں نا، اوہ کوئی کھان والا نہیں ہوندا، بس وقت دا اک گزارا ہے۔ لیکن ایہہ پیور دیسی مرغے جیہڑے نیں، ایہناں دا بڑا سواد ہے، بڑا مزہ ہے اور جوانی پیدا کردے نیں انسان دے وچ۔ تے اج ایہناں چوں دو مرغے، اک ہے بلیک تے اک ہے وائٹ، ایہہ سائیڈ والا جیہڑا ہے نا، ایہہ دو مرغے جیہڑے نیں، ایہہ ذبح کیتے جان دے۔ تے اج دا ولاگ بڑا زبردست ہون والا، ایہناں نوں دوڑ کے تے پھڑیا جائے گا۔ مرغیاں نوں اساں صبح صبح دانا پایا، دانا پایا تے جناب تاکہ ذرا دوڑ بھج لین۔ تے ماشاءاللہ تقریباً 8-8 ماہ دے جیہڑے نیں نا، ایہہ مرغے ہو گئے نیں۔ تے ویکھو کنے پھرتیلے نیں۔ اک مرغا جیہڑا ہے، اوہ جناب چلا گیا تے باقی تن مرغیاں تے تن مرغے جیہڑے نیں، اوہ ایتھے ہی موجود نیں۔ تے انشاءاللہ اج ایہناں مرغیاں نوں ذبح کیتا جائے گا، صرف دو۔ مرغے ویکھ کے تے اوپر چلے گئے نیں تے اسی اوہناں نوں پان ڈئے آں دانا، تاکہ مرغے جیہڑے نیں اوہ نیچے آ جان، دانا کھان تے دانے دے بہانے نال اسی بلان ڈئے اوہناں نوں تھلے۔ آ، آ، آ۔ ایہہ دیکھ سکدے جی، اوہناں نوں پتا لگ گیا کہ دانا سانوں جیہڑا نا اوہ پین ڈیا وے تے ایہہ آن لگا تھلے۔ آ، آ، آ۔ آئیو، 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 آئیو۔ ایہہ وی، ایہہ اتر گیا جی جناب۔ اک نے اڈاری ماری ہے تھلے۔ ایہہ مرغے جیہڑے نا بڑے شرارتی نیں، ایہناں نوں پتا سیانے نیں ایہہ۔ آ، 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 ہادی۔ جاؤ، پکڑو اسے۔ یہ بڑی پھرتیلی، پکڑ میں نہیں آتی ہے۔ نہیں، نہیں، اسے نہیں پکڑنا ابھی۔ ہاں۔ چلو ادھر، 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 پھڑنا نہیں۔ اسے نیچے لے کے آؤ۔ وہ والا اوپر جو ہے نا، اسے نیچے لے کے آؤ۔ لو جی، ایہہ وی مرغے جیہڑے نا تیار ہو گئے نیں آن واسطے نیچے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ لگے نیں نیچے آن۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ جی تھلے لگے نیں آن۔ او اک آ گیا جی۔ چلو، چلو، آ جا، توں وی تھلے آ جا۔ ایہہ آ جا، آ جا، آ جا، آ جا، نیچے آ جا۔ آ جا، آ جا۔ ایہہ آ گیا جی، ایہہ وی آ گیا جی۔ ایہناں نوں ہن، ایہناں چوں دو جیہڑے نیں نا پھڑے جان دے۔ ہادی، دروازہ کھولو، اندر نوں جان دے۔ دو اندر لے چلیے۔ سائیڈ تے ہو جا، سائیڈ تے ہو جا۔ چل وی چل، چل، چل۔ چلو اندر۔ چلو، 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 چلو۔ ہادی، ایہناں نوں اندر کر، دو نوں اندر کر۔ چلو، ایدھروں دی، ایدھروں دی۔ چل، اندر نوں، اندر نوں بھیج ایہناں نوں، اندر نوں۔ سپیڈ نال بھیجاں گے نا تے اتے تر جانا نیں ایہناں۔ ایہہ جیہنوں پھڑنا نا، اوہ چڑھ گئی اتے، ایہہ ویکھن ڈئے۔ ایہہ اک ایہنوں پھڑنا، ایہہ وی۔ ایہناں نوں بڑے طریقے نال قابو کیتا جائے۔ داء لان ڈئے ہن، لیکن نہیں لگن ڈیا۔ فیر اوپر جیہڑے نیں نا، اوہ چڑھ گئے نیں۔ تے ایہناں نوں پھڑنا کوئی سوکھی گل نہیں۔ لیانے آں ضرور قابو چ، لیکن بڑے طریقے دے نال آنا ہے۔ آ، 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 آ۔ آ، آ، آ۔ اوپر چلے گئے نیں۔ فیر دا، آ، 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 ایہہ آ گئے۔ آ، آ، آ۔ آ، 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 آ۔ ایہہ چھت دے اوپر جیہڑے نا، ایہہ پھرن ڈئے نیں، لیکن تھلے جان دا ناں نہیں لین ڈئے۔ چلو۔ ایہناں اگے دانا سٹیا جی فیر، تے ویکھو ہن تھلے جاندے نیں کہ نہیں جاندے۔ داء دے اتے نیں کہ ساڈے ہون تے فیر اسی جیہڑا نا اوہ جائیے۔ لو جی، اک آ گیا نیچے، دوسرا نوں ویکھو کی کردے نیں ہن۔ لو جی، مرغیاں نے دانا کھانا شروع کر لیا تے ایہناں نوں ہن پھڑاں گے بڑے ہی داء دے نال۔ لو جی، اک مرغا اساں قابو کر لیا، ہن دوسرا مرغا کرنے، بڑا اوکھا ایہنوں قابو کیتا وے۔ چل وی اندر، توں تے اندر چل آ پہلاں۔ ایہہ جی ایان ہن جان ڈیا اوہنوں اتوں لاہن واسطے۔ چل چل، شاباش۔ آہ اڈائی مار گیا جی۔ او چلو اندر چلو، چلو۔ لو جی، ہن قابو آ گئے نیں، ہن اندر آ گئے نیں، ہن پھڑ لاں گے اسیں۔ چلو، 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 چلو۔ لو جی، آخرکار قابو آ گئے، آ گئے نیں قابو جی۔ آ گئے۔ قابو آ گئے۔ چلو، چلو، چلو۔ چپ۔ ماشاءاللہ جی، ایہہ تگڑے چوچے جیہڑے نیں ساڈے ہن قابو آئے نیں۔ ایہناں نوں کراں گے اسیں ذبح۔ تے ماشاءاللہ بڑا ایہناں دوڑایا، بڑا جناب گلیاں چ بھجایا، چھتاں دے اتے لے کے سانوں گئے نیں۔ تے بڑا ہی ایہنوں کہہ لو کہ ایہناں ذلیل کیتا۔ اج جناب تہانوں ذبح کیتا جائے گا۔ ماشاءاللہ ایہناں دا وزن تقریباً 2-2 کلو توں جیہڑا ہے نا، ایہہ اتے ایہناں دا وزن ہے۔ الحمدللہ جی، اک مرغا اساں ذبح کر لیا۔ ہن کرنے اسیں دوسرا مرغا ذبح، اوہ وی کر لیا، لیکن ہن اوہدی وی اسیں کھل جیہڑی اے اوہ اتارنے آں۔ الحمدللہ جی، دوسرا مرغا وی اساں ذبح کر لیا۔ ایہناں دے ہن بناواں گے پیس۔ الحمدللہ جی، الحمدللہ۔ اساں دیسی مرغ دا گوشت جیہڑا ہے اوہ تیار کر لیا۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، تقریباً 3.5 توں 4 کلو جیہڑا نا ایہدا وزن ہے۔ تے اج جی ایہہ گھر دے وچ بنایا جائے گا اور مزے دے نال ایہنوں کھایا جائے گا۔ الحمدللہ جی، پیکٹاں دے وچ گوشت اساں پا لیا اور ہن ایہنوں تیار کیتا جائے گا۔ بسم اللہ دی برکت۔ ماشاءاللہ جی، سواد آ گیا قسم سے، بہت مزیدار جیہڑا ہے۔ اور ایس طرح ہی ہے جس طرح بکرے دا گوشت جیہڑا ہے نا، اوہ کھادا جا رہیا ہے۔ ہاں جی ہادی صاحب۔ جی۔ ہے کوئی سواد؟ صحیح مزے کا، ایسے لگ رہا ہے بکرے کا گوشت ہے۔ ہاں، وی کہہ رہے جی بکرے کا گوشت ہے۔ دیسی مرغ کھایا کرو، دیسی مرغ پالو، پال کے بڑے کر کے جناب کھایا کرو۔ ایہدے گوشت کھان دے نال سمجھو کہ بندے دی جوانی واپس آ گئی ہے۔ جیہڑے بندے دے ہڈ پیر نیں نا، طاقت آ جاندی اوہناں دے وچ۔ صحیح مزے کا بنا ہے گوشت کے۔ الحمدللہ جی، بہت مزہ آیا۔ تے اللہ اگے دعا ہے جی، اللہ تعالیٰ سب نوں اپنیاں رحمتاں دے نال، اپنی برکتاں دے نال نوازے۔ تے ایہدے نال ہی جی ساڈی اج دی مزیدار ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے اچھی، ویڈیو نوں لائک کرنا ہے، کمنٹ باکس وچ حاضری لگوانی، اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بر وقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔